السلام علیکم جی ساریاں بھراواں نوں، ساریاں ویراں نوں۔ کی حال اے ویر جی؟ ٹھیک ٹھاک او؟ امید کرنا میرے بھرا سارے ٹھیک ٹھاک ہون گے، چڑھدے پنجاب والے وی تے لہندے پنجاب والے وی۔ اج ویر جی اسیں راوی دریا دے اتے کھڑے آں، کنڈھے دے اتے۔ ایہہ تسیں پچھوں سارا منظر، میرا کیمرہ مین کتے وکھاوے۔ ایہہ ویکھو ذرا، راوی دریا ایس ٹائم ٹھاٹھاں ماردا پیا، ٹھاٹھاں ماردا پیا تے سورج ول وی ویکھو ذرا، سورج ڈبدا پیا۔ ایس ٹائم اسیں بالکل راوی دریا دے اتے آں۔ اینی دنیا پریشان اے، راوی دریا ٹھاٹھاں مارن ڈیا اے، پیلیاں دے وچ پانی پے گیا اے۔ راوی دریا دے وچ پورا سیلاب آ گیا، سیلاب آیا اے۔ انڈیا نے پانی بڑا زیادہ چھڈ دتا اے۔ اللہ پاک ایہناں دی وی خیر کرے تے اوہناں دی وی کرے۔ تے دوجے نمبر تے جیہڑے میرے بھرا لاہور دے رہن والے نیں نا، اپنا حفاظت کرو، جیہڑے لاگے لاگے پنڈاں والے نیں نا، اپنا مال ڈنگر جنہاں دا ہیگا ایتھے کوئی اپنا بھانڈا ٹینڈا، کوئی ضروریات دیاں چیزاں نیں، ٹھیک اے، اپنا لنگر پانی وی پورا کر لوو۔ تے کوئی پتہ نہیں راتوں رات ای مار وجے پانی دے، پانی جیہڑا ساڈے اتے چڑھ جاوے تے پانی جیہڑا ساڈے نال ساڈا نقصان کرے۔ تے اس توں بعد گل پتہ کی اے، اپنا کسے دے مال تے اکھ نہ رکھو، کسے دے مال تے اکھ نہ رکھو۔ جے کسے بھرا دا کوئی چیز پچھوں آندی رڑھدی پھڑو تے اودھروں تہاڈی بڑی مہربانی اے۔ اوہناں دے اگے ای خانے خراب ہو گئے نیں، اوہناں دے اجڑ گئے نیں، اوہناں دے گھر تباہ ہو گئے نیں، اوہناں نوں واپس دین دی سوچو۔ ایہہ اوہ جگہ اے جتھے ایس ٹائم میں کھڑا واں۔ ایس ٹائم میں کرول پنڈ دے کول کھڑا واں۔ مرل پنڈ، کرول پنڈ تے نواں پنڈ، ایہہ سارے پنڈ، رت گڑھ پنڈ، ایس ٹائم ایتھے میں کھڑا واں۔ سارے پنڈ ای بڑے پریشان نیں تے ایہہ سارا پانی دا منظر اے۔ پورا پانی جیہڑا نا ایس ٹائم دریا فل بھریا ہویا اے، میلاں دے میل دریا جیہڑا پھیل گیا۔ تے ایہہ میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا تے ویڈیو نوں ساڈی جیہڑی اے نا اپنے کول نہیں رکھنی، جیہڑا میرا بھرا ویکھے اگے شیئر کرے تے ویڈیو نوں لائک ضرور کر دینا۔ کی ہو گیا؟ بول توں۔ میں کہیا ساری بابے دی ویڈیو تسیں بنائی اے۔ آہو۔ کہندا پیا میں مچھی پھڑن آیا۔ آہو۔ اوہ مچھی پھڑن نہیں آیا۔ ہاں۔ اوہ مال ڈنگر دا چکر ہے، انڈیا چ مال ڈنگر آوے تے میں کوئی پھڑاں پھڑاں۔ کی سمجھے جے؟ ہاں، ہاں۔ اوہ ایہہ چاہندا اے، مگر اوہ اپنے دیش دی، اپنے ملک دی حفاظت سمجھے کرے، اوہنوں ایہہ کرنی نہیں آندی۔ اوہ اگے تسیں ویڈیو جیہڑی بنائی اے، اوہ وی ایہی کہندا پیا اے کہ میں جی جناب اپنے ڈنگر ڈونگر دے چکر چ ہیگا واں، نال ای اوہ وی بھج گیا۔ ہاں جی، پیلیاں وچاریاں دیاں رڑھدیاں پئیاں نیں، سارا کجھ برباد ہوندا پیا وے۔ ایہناں نوں اپنی فکر ای کوئی نہیں ہیگی۔ عوام ڈری پئی اے۔ کی خیال اے؟ عوام لوکاں دا بڑا نقصان ہوندا پیا۔ نقصان ہوندا پیا تے ایہہ مچھیاں پھڑن آئے نیں۔ عوام ڈردی نہیں۔